بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج منگل دا دن ہے تے 26 تاریخ ہے، 26 تاریخ ہے، منگل دا دن ہے۔ لاہور بادامی باغ والی منڈی ہے گی تے انشاءاللہ اج کوشش کرنے آں کہ سبزیاں دے ریٹ پچھن دی، کیونکہ اج سبزیاں کچھ شارٹ بڑیاں ہن، کچھ شارٹ ہن سبزیاں، جنہاں دی وجہ توں جیہڑا نا بازار اج کوئی تھوڑا جیہا تیز وی ہو سکدا ہے۔ ہاں، کچھ چیزاں نارمل وی ہون گیاں، لیکن کچھ چیزاں جیہڑیاں نا مہنگیاں وی ہن۔ تے انشاءاللہ ریٹ پچھاں گے اسی کہ اج کی ریٹ چلدا پیا بھنڈی دا؟ بھنڈی the rate ہیگا 700۔ 700 روپیہ۔ بھنڈی the rate جیہڑا نا 700، 800 تک بھنڈی جا رہی ہے، دو ریٹ چلدے پئے۔ 700 اور 800 بھنڈی the rate اس ٹائم چلدا پیا، یعنی کہ 140 روپے، 160 روپے، دو ریٹ چلدے پئے۔ اگے پالک ہے، پالک the rate جیہڑا نا اج 250، 300، 250، 300 جیہڑا نا اج پالک the rate ودھیا ہویا کل نال۔ ٹھیک ہے، باقی ہور چیزاں وی کوشش کراں گے کہ پچھن دی کچھ جیہڑیاں چیزاں، ہاں، پچھ لینا، پچھ لینا۔ لالا، کی ریٹ ہے بند گوبھی؟ گوبھی 400۔ گوبھی 400 روپے دھڑی، 80 روپے کلو۔ اج اک چیز ہور دا وی جیہڑا نا ریٹ ودھیا، اوہ ہے ٹماٹر۔ ٹماٹراں the rate جیہڑا نا اج 700 روپیہ ریٹ ہویا ہے۔ 650، 700 روپے جیہڑے چنگے ٹماٹر اوہ دیندے نیں۔ جیہڑے عام ہن انہاں دا جیہڑا نا مختلف ریٹ چلدی رہندی۔ سبزیاں وچ جیہڑا نا اج اک چیز ہور جیہڑا نا اضافہ ہویا اک چیز دا، اوہ ہیگی ساگ۔ ٹھیک ہے نا، ساگ the rate پچھیے کہ ساگ the rate کی۔ لالا، کی ریٹ ہے ساگ دا؟ ساگ جی 100 روپے کلو جی۔ 500 دی دھڑی۔ ایدھر توں بڑا فائدہ لے گیا سوہنیا۔ میں تاں دکان تے رش کر کے لے جاندا ہے۔ اچھا، چلو، بڑی مہربانی۔ اج گوبھی دا جیہڑا ریٹ ہے نا، گوبھی دا وی ریٹ بڑا اج ہویا ہے۔ گوبھی وی 700، 800، 700، 800 گوبھی the rate اج ہویا ہے۔ تقریباً جیہڑا نا چیزاں کچھ زیادہ اتار چڑھاؤ ہوئیاں ہوئیاں نیں، کیونکہ اج سودے آئے نیں، گھٹ آئے نیں سودے، کیونکہ کچھ سودے بڑے شارٹ ہوئے ہوئے نیں اس طریقے۔ انہاں دی وجہ توں تاں واسطے جیہڑا نا فیر اج جیہڑا نا ریٹ وی جیہڑا اج زیادہ ہوئے ہوئے نیں انہاں چیزاں دے۔ اسلم ولاگ 3۔ کیونکہ تہانوں پتہ ہے کہ اج ساری رات ہو گئی بارش وسدے نوں۔ بارش وسن نال فیر جیہڑا ہے کہ جدوں رات نوں بارش ہوئی نا، کہ رات نوں تاں بولی ہوندی، رات نوں بولی جدوں ہوندی تے فیر چیزاں جیہڑیاں نا گھٹ آندیاں نیں۔ دن نوں ہووے تے فیر تاں چلو شام نوں بولی شروع ہو جاندی۔ ٹماٹراں the rate جیہڑا نا اج 700، 650 ٹماٹراں the rate اج آندا پیا۔ اج ٹماٹر دا وی جیہڑا نا ریٹ چڑھیا ہویا۔ انشاءاللہ اگے ہورناں دا وی سودیاں the rate پچھاں گے کہ جیہڑے سودے روٹین دے مطابق جیہڑے چلدے پئے نیں، روٹین دے مطابق جیہڑے چلدے پئے نیں، انہاں سودیاں the rate پچھاں گے۔ لالا، شملہ کی ریٹ ہے؟ شملہ صحیح صحیح ریٹ؟ اچھا، 1000 روپے دھڑی شملہ کہہ رہے نیں بھائی ہوری۔ تے اگے، السلام علیکم سر۔ سر، کی حال ہے؟ آلو بڑا زبردست۔ آپ دھوتا ہے یا پچھوں انج ملے؟ کی ریٹ ہے سر آلو؟ آلو دا کی ریٹ ہے؟ آلو 300 روپے دھڑی۔ 300 روپے دھڑی، 60 روپے کلو۔ تے لوبیا؟ لوبیا 150 روپے دھڑی۔ یار، تو 300 روپے دھڑی۔ ویکھ لے، اوہی گھیا جیہڑا 2500 نوں وی نہیں لبھدا سی۔ میں کہنا کہ 15-15 ہزار دا توڑا وکدا۔ ایویں گل ہے نا، ہر چیز تے عروج آندا ہے۔ ہاں جی، زوال وی آندا۔ زوال وی آندا ہے۔ ایہہ واقعی حقیقت گل ہے کہ ہر چیز تے زوال وی آندا ہے اور عروج وی آندا ہے۔ نہیں تاں بڑا یقین جانو، ایہہ گھیے پچھے بھجنا پیندا سی۔ تن تن چار چار پھیرے جیہڑے نا منڈی دے چکر لاونے پئے، ایڈی وڈی منڈی۔ جیہڑا نہیں سی کھان والا، اوہ وی کھاندے۔ اوہ وی کھا لیندا، واقعی صحیح گل ہے۔ لیکن بس ایہہ وقت نال ہوندا کہ جیہڑا نا ادرک تھوم جیہڑا نا تقریباً اوہی ریٹ چلدا پیا، 400 ادرک the rate ہے، 300 دا تھوم the rate ہے چائنا دا، 250 دا دوسرے تھوم the rate. چھوٹے بھائی، کنے دا پیکٹ ہے؟ 1.5 کلو؟ اچھا، تول کے رکھے ہوئے نیں کلو۔ ابالے ہوئے نیں کہ کچے نیں؟ اچھا، سارے ابلے ہوندے نیں، کیونکہ ایہہ زیادہ ہوٹلاں والے لے جاندے نیں، دوسرے تے لے جاندے نیں۔ دیکھو جی، 12 مہینے 30 دے جیہڑا ہے نا، ایہہ مٹر چلدا ہے۔ ایہہ ابلے ہوئے مٹر ہوندے نیں۔ ایہہ زیادہ لوک لے جاندے نیں کہ جنہاں نے ہوٹل پائے ہوندے نیں نا، اوہ فیر جیہڑا نا ہوٹلاں تے لے جاندے نیں۔ لیکن اج کل کھیرے دا بہت ریٹ چل رہیا ہے۔ کھیرے دا 500، 600، 500، 600 کھیرے the rate دھڑی دا چل رہیا۔ ہاں جی، گوبھی تاں 800 ہے، اوہ وی ساریاں نوں پتہ ہے کہ 800 اج ہے۔ ہاں، مال والا چکر ہی نہیں اج کہ مال آوے۔ السلام علیکم سر۔ سر، میں کہیا کتھے گئے اج، مال کتھے گئے؟ ہاں۔ بڑے سودے کم ہن، بہت زیادہ ہی کم ہن سودے۔ صحیح، کی ریٹ اج، کی ریٹ؟ 750، 800 جیہڑا نا پھلیاں the rate ہے۔ دیکھو نا، ایہہ پھلیاں جدوں مال ہی کم ہے، بالکل اصلوں مال کم ہے، تے ریٹ وی سودیاں دے ہونے ہوندے۔ مثال اک چیز اکے گھر نوں چاہیدا من، اوہ من اکو کول ہی پیا، اوہ اکو ہی لے جائے گا، اوہ دوسرا نہیں جائے گا۔ فیر سودیاں دے ریٹ اس وجہ توں جیہڑا نا ودھ جاندے، ٹھیک ہے نا۔ ہر چیز the rate یعنی کہ اج ڈبل ہو گیا ہویا۔ جیہڑی چیز دا وی نظر مارنے آں، بس اک آئی بھنڈی جیہڑی نا، بھنڈی ہے بس 700، 800، 700، 800۔ باقی گوبھی تاں اج ہتھ وی نہیں لان پئی دیندی کہ گوبھی 800، 750، ایہو ہی گوبھی the rate ہے۔ اگے شلجم ہے، نویں شلجم، نویں۔ لالا، کی ریٹ ہے نویں شلجم؟ نویں شلجم۔ سارے پا دتے نیں، منڈا تے دسیا۔ 500 روپے دھڑی، نویں شلجم جیہڑے نا 500۔ لیکن میں تہانوں دساں نا کہ کیونکہ جیویں جیویں سودے کمی ہے نا، اس طریقے جیہڑا نا ریٹ we اج بڑے تیز ہوئے ہوئے، ریٹ we اج بڑے تیز ہوئے ہوئے۔ باقی کچھ اج ویکھو گوبھی والے کڈے خوش ہن۔ میں کہیا اج گوبھی والے کڈے خوش ہن۔ اچھا، ٹینڈے کی ریٹ؟ مٹر؟ کلو۔ تے شلجم؟ آج سودے بڑے شارٹ ہیں۔ 1000 ہی، اج وی 1000 ہی ہے۔ لالا، اج سودے ہی بڑے گھٹ ہیں، بندہ کرے کی؟ بہت زیادہ۔ رات دی تاں بارش وسدی پئی۔ ہاں، اوہ تاں سنیا کہ سودے کڈے اکے واری یکدم جیہڑا نا، ایہہ تقریباً سانوں کل ہی پتہ سی کہ سودے جیہڑے نا کل بہت مہنگے ہون گے۔ جدوں بدل چڑھیا ہے نا کہ شامو شام رات نوں بارش دا جیہڑا نا سلسلہ شروع ہویا ہے نا کہ سودے جیہڑے مہنگے ہو جان گے، کیونکہ سودے ہمیشہ مہنگے ہو جاندے۔ یا بارش دا تھوڑا جیہا مسئلہ ہووے نا تے فیر سودے جیہڑے نا مہنگے ہو جاندے۔ السلام علیکم سر۔ اور سر، میتھی کی ریٹ ہے؟ میتھی 600 روپے۔ میتھی 600۔ ایہہ تھوڑی بالکل ہلکی ہے میتھی، زیادہ ہی ہلکی ہے۔ ٹھیک ہے۔ تاں واسطے جیہڑا نا 600، جیہڑی چنگی میتھی اوہ 2000 نوں دھڑی ہے۔ چنگی میتھی 2000 نوں دھڑی۔ دھنیا جیہڑا چنگا دھنیا جیہڑا نا 250، 300، 250، 300، ایہو ہی ریٹ پیندا پیا چنگے دھنیے، ستھرے دھنیے دا۔ باقی نیمبو ہے، نیمبو وکدا پیا 200، 150، 200، 150۔ جیہڑا چنگا بہترین نیمبو ہے اوہ 250، 300، 250، 300، یعنی کہ ایہہ ریٹ ہیگا نیمبو دا۔ فی الحال ریٹ جیہڑے چیزاں دے اس ٹائم ریٹ ہے نا، اوہ تیز ہیگے نیں۔ یعنی اگے نالوں جیہڑا نا 2-3 دن جیہڑا اگے جا رہے سی نا، اگے تاں بڑے ہلکے ریٹ ہیگے سی، بڑے سستے ریٹ ہے، لیکن اج چنگی 800، گوبھی چنگی جیہڑی نا 800 روپے۔ دیکھو، سن لیا نا تسی خود ریٹ سن لیا کہ چنگی گوبھی جیہڑا نا اوہ 800 روپے، 160 روپے کلو، یعنی کہ منڈی پے رہی ہے۔ ایہہ منڈی the rate جیہڑا نا ایہہ ایتھے پے رہی ہے 160 روپے۔ ظاہر ہے جس بندے نے ایتھوں لجانی، اوہنے کی ریٹ اگے جا ویچنا، اوہنے اس ریٹ پیا ہی ہے۔ 500 روپے دھڑی جیہڑا نا کھیرا، 600، 500، 600 دھڑی۔ لالا، کی ریٹ آلو؟ 250۔ بھائی واہ، بس آلو ہی ہے جیہڑا کوئی وارے چ آ رہیا، باقی تاں کوئی ایسی چیز نہیں ہے۔ نیمبو کی ریٹ ہے؟ نیمبو 200۔ لمے بینگن 500، لمے بینگن 500 ہے۔ اج گول بینگن تاں نظر ہی نہیں پیا آندے، پتہ نہیں کتھے گئے تے۔ اوہ وی ہولے ہن نا۔ نہیں، چنگیاں the rate تاں نہیں ہوئے گا، چنگے تے فیر چنگے ہیں۔ ہاں، چنگیاں the rate 600 روپیہ ہے۔ جیہڑے چنگے بینگن ہن نا، اوہ 600 روپیہ ہے۔ باقی انشاءاللہ کوشش کرنے آں ہور سودیاں دے وی ریٹ پچھن دی۔ حاجی صاحب، السلام علیکم۔ اور سر، کی حال ہے؟ میں کہیا حاجی صاحب، چقندر کی ریٹ ہے؟ 700 دے 5 کلو۔ اللہ اکبر۔ تے بند گوبھی؟ تے کھیرا ماشاءاللہ؟ 730 دا۔ ایہہ تاں 500 توں اتے پے گئی فیر دھڑی۔ دھڑی 5، ہاں، دھڑی اتے ہی پے جاندی ہے۔ دھڑی دا جیہڑا ریٹ ہے نا، اوہ اتے ہی پے جاندا۔ باقی چنگے سودیاں دا چنگا ریٹ ہی ہے۔ جنے اج کل بارش آئی ہے، چنگے سودے تاں آندے ہی بڑے گھٹ پئے نا، چنگے سودے لبھدے نہیں ہے، کیونکہ بارش دی وجہ توں جیہڑا نا۔ چھوٹے، ریٹ کی لایا؟ 600 روپے۔ ایہہ ذرا وڈے وڈے ٹماٹر ہن، نہیں تاں جیہڑے صحیح بہترین ٹماٹر ہن، اوہناں 700 روپیہ ریٹ دے رہے، 700 روپیہ دے ریٹ دے رہے۔ بھا اسلم، کی حال ہے؟ بھا اسلم، کریلا کی ریٹ ہے؟ کریلے 12 والی۔ 1200؟ جیہڑے کریلے نیں، اوہ 12 والی نیں۔ اچھا، 1200 روپے دھڑی۔ ہاں جی۔ تے دھڑی۔ دھڑی۔ تے جیہڑا ہیگا دوسرا؟ دوسرا میں تہانوں دس دینا، 7 والی اکھاں مارن توں بغیر۔ یعنی کہ 700 روپے۔ ہاں جی، برانڈ دا۔ ٹھیک ہے، تے ایہہ؟ ایہہ 4 والی۔ اچھا، 400، ٹھیک ہو گیا۔ اس کا نام ہے اچھائی۔ ٹھیک ہے۔ اوہ لما بینگن وی ایہو ریٹ ہے؟ لما جیہو جیہا گاہک اوہو جیہی چپیڑ، 700 روپے دھڑی۔ 700 روپے دھڑی، ٹھیک ہو گئی سر۔ جی، اوہناں دا اشارہ ہی بڑا ہے، سانوں اوہناں اشارے نال سناندے۔ رکھ دے بس، ٹھیک ہے، دو ہی۔ 2600 روپے گھیرا دے دے بھائی جی، جدوں آیا واپس۔ لالا، توری کی ریٹ ہے؟ جاندا جاندا دسی جائیں۔ 700؟ او چھڈ دے، میں تیری مرضی ہے۔ میں کہیا سر، 700۔ 500 بھائی۔ 500 روپے دھڑی توری، توری جیہڑا نا 500 روپے دھڑی۔ اگے مٹر آ گئے، مٹر تہانوں پتہ ہے کہ مٹر مہنگا ہی ہوندا ہے، مٹر سستا نہیں ہے۔ 1600، 1500، 1600، 1500، ایہہ مٹر the rate ہے۔ ہاں، ٹینڈیاں the rate. السلام علیکم سر جی، ٹینڈیاں کی ریٹ ہے؟ 1000 روپے دھڑی۔ یعنی کہ اج جنے وی سودے ہن نا، ایہہ کل 800 روپے آئیاں۔ جنے وی سودے ہن، سارے ودھے ہوئے، ساریاں دے ریٹ جیہڑا نا، بس اک مرچاں ہن جیہڑیاں، اوہ تھوڑا بہت تھلے ہوئے گی، نہیں تاں باقی سارے ہی سودے۔ ست پے نیں تھلے، موریاں کوئی نہیں کھلا۔ مرچاں جیہڑیاں نا، 400، 300، 400، 300، ایہہ تقریباً ایہہ ریٹ پے رہے مرچاں دا۔ لالا، عربی کی ریٹ ہے اج؟ 600 روپے۔ او تیری خیر ہووے۔ 800 پاؤندے تے 600 پائی ہے۔ اچھا بھائی، ایہدی وجہ ایہو ہی ہے کہ سودے جیہڑے نا شارٹ ہے۔ اج مہنگے آ۔ سر، شارٹ ہے۔ شارٹ؟ ہاں، شارٹ ہے۔ سودے کیوں مہنگے ہوئے؟ شارٹ ہوئے نا۔ اوہدی وجہ توں۔ ایہہ جیہڑا طوفان آیا نا، بارشاں وغیرہ۔ ہاں جی، اوہدی وجہ توں جیہڑا نا تاں مہنگے ہو گئے سودے۔ شارٹ ہوئے۔ حالانکہ پرسوں چوتھ the routine ویکھو نا، بڑے سودے تھلے سن، بڑے نارمل ریٹ ہے۔ مگر اج تاں بہت زیادہ۔ سر، رات دی تاں بارش ہے، رات نوں ہی تاں بولی ہوندی۔ جدوں بولی تے اک چیز آنی نہیں، تے فیر اگے تہانوں ملنا کی کچھ ہے؟ اوہدی ایہو ہی وجہ ہے کہ سبزیاں جنیاں وی ہن نا، بہت زیادہ ریٹ اج جیہڑا نا ودھے ہوئے نیں۔ اگے تاں نارمل ریٹ ہوندے سی، لیکن اج سودیاں دے ریٹ، اج واقعی حقیقت ہے، جیہڑا بندہ خریدن والا نا، اج اوہ پریشانی ہے کہ جیہڑی اک 200 نوں چیز ملدی سی، اوہ اج 600 نوں ہو گئی۔ جیہڑی 600 نوں چیز ملدی، اوہ اج 1200 نوں ہو گئی۔ ہریاں 250 روپے دھڑی، 50 روپے کلو، 50 روپے کلو۔ پروگرام ہریاں دا بڑھ گیا، 50 روپے کلو، 50 روپے کلو۔ ایہہ گل حقیقت ہے، ایہہ گل حقیقت ہے کہ کچھ بس آ جیہڑی سر، ظاہر ہے، فیر ایہہ گل ایہہ حقیقت ہے، منڈی چ ایہہ ہے۔ سودا شارٹ ہوندا منڈی دے وچ، ریٹ ودھا لیندے۔ بالکل ایویں، جدوں سودے گھٹ، دیکھو، اک چیز لگدی 20 من، ٹھیک ہے نا، اوہنوں 20 گاہک خریدے، اگوں گاہک اوہدا آ گیا 100، تے 20 من کی کرے گی؟ اوہ 20 بندے لے جان گے تے باقی تاں اوہناں کہنا بھاویں مہنگی اوہ وی دیو سانوں۔ ایہہ مسئلہ ہوندا ہے۔ جدوں چیز لاگت وچ گھٹ ہوئے گی، مثلاً گاہک زیادہ ہوئے گا، تے فیر اوہ تاں مسئلہ بڑا بندا ہے نا۔ 250 آلو، 250۔ اچھا، ویکھو نا، اوہ کریلا تاں چنگا سی، ایہہ تھوڑا جیہا ماٹھا کریلا، ایہدا ریٹ پچھنے کہ کریلے دا کی ریٹ ہے؟ اس کریلے دا کی ریٹ ہیگا؟ 500 روپے دا۔ پکی گل؟ ایہہ تھوڑا جیہا مٹھا ہے نا، اوڈا اچھا نہیں ہے۔ تے آلو تاں 250 ہی ویچی جا۔ آلو 250۔ پھکے نا؟ پھکے، پھکے۔ پھکے آلو جیہڑا نا، اوہ 250 ہے، دوسرے نہیں۔ ٹھیک ہے نا؟ کیونکہ مٹھا جیہڑا ہوندا نا، مٹھا آلو، لیکن اج کل پتہ وی کوئی نہیں لگدا کہ مٹھا کیہڑا یا پھکا کیہڑا۔ بس آ کے اوہ بڑا مسئلہ بن جاندا۔ باقی گاہک نکلیا سی، سودے گھٹ سی، سودیاں دے ریٹ زیادہ ہو گئے۔ پیاز the rate اوہ 300 ہی چلدا پیا، پیاز the rate. 250 روپے، 250 روپے۔ ٹھیک ہے، تھوم ادرک دا بالکل سابقہ ریٹ ہی چلدا پیا، 300 تھوم، دوسرا 400 نوں ادرک، اوہ سابقہ ریٹ ہی چلدے پئے۔